امام جعفر صادق نے پوچھا آپ دے مرید نے تاری جگہ دے کون باسی؟ آپ نے نا امام موسیٰ کاظم دی طرف اشارہ فرمایا، آپ نے فرمایا سیاست، حکمت، تدبر، تصوف، معاشرت، حسن اخلاق، فرمایا جیڑی چیز بھی لوگ چاسن ہر شے امام موسیٰ کاظم وچ موجود ہے، اے میرے پیچھے جانشین ہو سر. آپ نے فرمایا امام موسیٰ کاظم خدا دے دروازے ہیں جو ایک دروازہ ہے.